کرے۔ مولا سوہنا، اللہ دکھ دور، اللہ دکھ دور۔ یار، مہنگائی بڑی ہو گئی اے۔ خیر اے، اساں وی تے تہاڈے آسرے آں۔ ہیں جی؟ اسیں وی تے تہاڈے آسرے۔ مہنگائی بڑی ہو گئی اے، فیر ہن کی؟ ایہہ فیر ہور ووٹ دیو، ہور مہنگائی ہووے گی۔ اچھا جی۔ اللہ کا، بسم اللہ، اتوں مار کے، ایہہ تہاڈے والی عید وی رہ گئی اے۔ اللہ چوکھا دے، اللہ چوکھا دے۔ بس جی، اللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جی، کدھر جا رہے ہو جی؟ ایہہ جناب جا رہے آں اسیں چوہدری ارشد MPA صاحب کول۔ جی۔ اوہناں کول گرانٹ آئی اے تے کوئی روڈ دے حالات جیہڑے بہت خراب ہو گئے نیں۔ بالکل، ایہہ تے گل اے۔ دن بہ دن خراب ہو رہے نیں۔ صحیح اے۔ اور اوہناں نوں ملنے آں، دیکھنے آں اوہ کی کہندے نیں۔ ٹھیک ہو گیا۔ انشاءاللہ امید اے کہ سانوں کجھ ساڈی جیہڑا ہیلپ کرن گے اور ایہہ روڈ جیہڑا اے نا نواں بنان۔ چلو، ایہہ تے جا کے پتہ چلے گا۔ اوتھے اوہناں کول جاواں گے، ملاں گے، نالے اوہناں دی صحت وی نہیں ٹھیک، اوہناں نوں اوہ وی دریافت کراں گے۔ صحت دے متعلق وی پچھاں گے تے نالے انشاءاللہ اللہ کرے گا کہ امید اے سانوں گرانٹ دین گے، ہیلپ کرن گے۔ ٹھیک اے۔ چلو جی، بہت اچھا جی، ایہہ تے بڑا زبردست۔ ہاں، لڑکے آ رہے نیں پچھے، ماشاءاللہ، میں وی تہاڈے نال ای آں انشاءاللہ۔ جی، آ جاؤ۔ تے ٹھیک اے، ہاں، چلنے آں، اللہ خیر کیتی تے۔ ٹھیک اے۔ ایہہ GT road تے کھڑے ہوئے ہو تے کلفی کس طرح دینے ہو پئے جی؟ 50 روپے، 80 روپے، 30 روپے۔ 50 روپے، 80 روپے نہیں؟ 30 روپے۔ 30 روپے۔ سیٹھ صاحب، 50 روپے، 30 روپے۔ کلفی لگے آں جی لین۔ شدید اے تے سیٹھ شکیل صاحب کہہ رہے نیں میں کلفی لینی اے۔ تے بھائی ہوراں کولوں ہن کلفی لگے آں لین۔ ایہہ بھائی جی کھوئے والی اے؟ لوہے والی۔ اچھا۔ ہاں، واہ جی واہ، بالکل ٹھیک ہو گیا۔ صحیح اے۔ 80 روپے جی۔ 50 والی لے لو۔ 80 والی، 50 والی تے 30 والی۔ جا۔ بڑیاں مہنگیاں رکھیاں نیں۔ چلے چیز وی تے چیک کرو نا۔ چلو، جے مزیدار ہوئی تے فیر تہاڈی مشہوری ہو جائے گی، نہ مزیدار ہوئی تے فیر؟ مزیدار ہوئی تے فیر دوبارہ نہیں آنا۔ ہاں، دوبارہ نہیں آون لگے، ایہہ گل صحیح۔ ایہہ نال کھوپا لا کے دینے ہو؟ بادام وی۔ اچھا، بادام۔ ایتھے VIP ماحول رکھیا، اوتھے تے لوکل سی نا۔ اچھا، اچھا۔ ٹھیک ہو گیا۔ بڑی گل اے جی، پرانا ساڈا بیلی اے۔ 2000۔ لو جی بھائی۔ ٹھیک اے جی۔ ٹھیک ہو گیا۔ شکریہ۔ کوئی گل نہیں۔ مہربانی۔ ایہہ کلفی اے۔ کیا بات اے جی، بہت مزیدار کلفی اے، بہت مزہ آ رہیا، ٹھاٹھا آ گیا۔ ایس گرمی چ کھوئے والی کلفی کھانے نا۔ جی بالکل، چوہدری ارشد نے بالکل، اسیں اپنے ڈیرے پہنچ آئے آں تقریباً۔ تے ایہہ لڑکے جیہڑے چوہدری ارشد کی ملنے واسطے آئے آں، نوید چیڑی کی وی لے کے آئے آں سپیشل، اور سیٹھ شکیل۔ اس توں بغیر کم نہیں سی چلنا، اس وجہ توں اس کی وی نال لے کے آئے آں۔ تے ماشاءاللہ کار وی پچھے آ رہی اے، تے اوہناں نال، لڑکیاں نال وی تہاڈی ملاقات کرانے آں۔ اور بالکل اندروں معلومات وی لئی اے۔ اوہ کہہ رہے نیں کہ نعمان صاحب ہین، ہیں؟ چوہدری نعمان صاحب 10 منٹ۔ جی ٹھیک، صحیح اے۔ کار وی تقریباً میرا خیال اے۔ کیا ہن ٹلو۔ چلو سب آ جاؤ، ہن چلیے۔ السلام علیکم۔ جی آؤ جی، وعلیکم السلام۔ بالکل۔ آؤ جی کاشف، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ برکات، برکات، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ آ جاؤ جی، اللہ خیر کیتا۔ مڑے کافی ہو گئے نیں۔ ٹوٹل کتنے بندے ہوئے نیں جی؟ گنتی مار لو نا۔ ہیں؟ 15 کی ہو گئے نیں۔ ٹھیک ہے جی، صحیح ہے، اندر چلنے ہن آہستہ آہستہ۔ چلو ٹھیک ہے۔ پچھے ہی دو بندے ہیں۔